بسم اللہ الرحمن الرحیم. In the name of Allah, the Beneficent, the Merciful. اپنی حاضری دے چند منٹ بلغ العلا بکمالہ بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ بلغ العلا بکمالہ جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا جسے چاہا در پہ بلا لیا جسے چاہا اپنا بنا لیا یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے یہ بڑے کرم کے ہیں فیصلے یہ بڑے نصیب کی بات ہے بلغ العلا بکمالہ بلغ العلا بکمالہ کشفت دجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ بلغ العلا بکمالہ. ذوق نال سبحان اللہ پڑھو جیسے اپنا لکھا ہویا کلام چند منٹیں دی حاضری. طیف تو ٹر پئی دے حلیمہ وچ مکے دے آ گئی طیف تو ٹر پئی طیف تو ٹر پئی طیف تو ٹر پئی دے حلیمہ وچ مکے دے آ گئی بی بی آمنہ دے گھر آتے مدنی سے کونچا گئی اللہ سایاں سایاں مولا سایاں سایاں اللہ سایاں سایاں غربت دیکھتے آمنہ میدی کہیں بھی دینا چایا غربت دیکھتے غربت دیکھتے غربت دیکھتے آمنہ میدی کہیں بھی دینا چایا علاج پال نبی سے سرور حصے میرے آیا اللہ سایاں سایاں مولا سایاں سایاں اللہ سایاں سایاں مولا سایاں سایاں میں تتڑی دی بھال بھلے سی ستڑے بھاگ جگے سی میں تتڑی دی میں تتڑی دی میں تتڑی دی بھال بھلے سی ستڑے بھاگ جگے سی غم مصیبت دکھ دے مارے سارے کو گل لے سی اللہ سایاں سایاں مولا سایاں سایاں. اور جناب سادیہ خوش کی تے کیا دی بیٹھے واہ واہ رب دی ذات مقدر میڈا آپ بھڑایا واہ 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 رب دی ذات مقدر میڈا آپ بڑھایا علاج پال نبی سے سرور حصے میرے آیا اللہ سایاں سایاں مولا سایاں سایاں اللہ سایاں سایاں مولا سایاں سایاں. ذوق نال سبحان اللہ پڑھو میں آخری مصرع پڑھدا پیا. گھر میں دے وچ آیاں خوشیاں نہ تھی ساں بے تابے گھر میں دے وچ گھر میں دے وچ گھر میں دے وچ آیاں خوشیاں نہ تھی ساں بے تابے گھر میں دے وچ آیاں خوشیاں نہ تھی ساں بے تابے سکھ دی موئیتے کرم چکی تو سے پورے تھی گئے خوابے اللہ سایاں سایاں مولا سایاں سایاں اللہ سایاں سایاں. طیف تو ٹر پئی دئی حلیمہ وچ مکے دے آ گئی طیف تو ٹر پئی دئی حلیمہ وچ مکے دے آ گئی بی بی آمنہ دے گھر آتے مدنی سے کونچا گئی اللہ سایاں سایاں مولا سایاں سایاں اللہ سایاں